بیان فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ. فرمایا دنیا والو سن لو، فرمایا میرا حسن اور میرا حسین جیڑا وے فرمایا جنتی جوانہ دے سردار نے، جنتی جوانہ دے سردار نے. فرمایا کون ہے جنتی جوانہ دے سردار کون ہے؟ تھوڑی جی کٹ کرے آجے بڑا سونی پریڈ پہ کر دے ہو. امام الانبیاء آقا کریم حضور دے غلاموں فرمایا لوگو الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ. فرمایا میرا حسن اور میرا حسین جنتی جوانہ دے سردار نے. فرمایا جنتی جوانہ دے سردار ہیں. اور اگلی حدیث مبارکہ میرے تیرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا جیڑا بندہ میری اہل بیت دی محبت دے اندر فوت ہوے گا، فرمایا جیڑا میری اہل بیت دی محبت وچ فوت ہوے گا اللہ کریم ایک فرشتے نو حکم دے گا، او فرشتہ آ کے خوشخبری دے گا او مرن والے تینوں مبارک ہوے، اللہ کریم تینوں جنت عطا فرما چھڑی ہوئی ہے، اللہ کریم نے تینوں جنت عطا فرما چھڑی ہوئی ہے. امام الانبیاء کا کریم حضور دے غلاموں نبی دی آل دا ادب تے احترام کرنا، حضور دی آل دا ادب کرنا تے احترام کرنا ساڈے واسطے ضروری ہے. میں تے آکھنا ہونا وا کہ جناب والا ضروری ہوئی نہیں بلکہ ساڈے تے فرض ہے نبی دی آل دی عزت کرنا، نبی دی آل دی عظمت کرنا، انہاں دا ادب کرنا، انہاں دا احترام کرنا ساڈے تے فرض ہے. اسی تاں تے گلی گلی کوچا کوچا نگر نگرے ہوئی آکھنے لوگوں عظمت آل نبی بھول نہ جانا، لوگوں عظمت آل نبی بھول نہ جانا، لوگوں گونج پا کے آگو عظمت آل نبی بھول نہ جانا، لوگوں عظمت آل نبی بھول نہ جانا، لوگوں کی باتوں میں نہ آنا، لوگوں سارا نہیں پڑھ سکتے تھے نہ پڑھو، لوگوں ٹل لا کے آکھیا جے لوگوں کہنا ٹل لا کے بزرگ تے بیمار نو معافی ہے باقی سارے کہنا میں ذوق دے نال سارے محبت نال کہنا دیکھنا غیر کی باتوں میں نہ آنا، لوگوں انج ہاتھ نہیں چکو انج ہاتھ چکے آگو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا، لوگوں اور جب فرشتہ ازل میرا تعارف پوچھے، جب فرشتہ اجل میرا تعارف پوچھے کی کہنا کہ میں گدائے میں گدائے میں گدائے حد جو کیا کہو میں گدائے در زہرا ہوں بتانا، لوگوں میں گدائے در زہرا ہوں بتانا، لوگوں میں گدائے در زہرا ہوں بتانا، لوگوں عظمت آل نبی بھول نہ جانا، لوگوں عظمت آل نبی بھول نہ جانا، لوگوں
بکھرا غیر کی باتوں میں نہ آنا لوگوں. امام الانبیاء حضور علیہ السلام دے غلام امام شافعی سارے کو رحمت اللہ تعالی علیہ رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے فرمایا جیڑا بندہ اہل بیت نال محبت کردا ہے کی کردا ہے اونچا بولو سارے بولو کی کردا ہے محبت کردا ہے نا فرمایا قیامت والے دن اللہ کریم اونوں دائیں ہاتھ وچ نامہ اعمال عطا فرماوے گا. قیامت والے دن جڑا نامہ اعمال ہے نا امام شافعی فرماندے نے انہوں سجے ہاتھ وچ پھڑنا نصیب ہو جاوے گا. تے پھر کتنی سعادت دی بات ہے کہ یار دنیا تے بندہ اہل بیت نال محبت کردا ہوئے دنیا تے بھی کامیاب ہے قبر وچ بھی وہ کامیاب ہے وہ حشر وچ بھی کامیاب ہے بلکہ وہ تے پھر جنت دے وچ بھی کامیاب ہے. کیونکہ جنت دے سرداراں دا کی نام نے مولا حسن تے مولا اونچا بولو مولا حسن تے مولا حسین نے جڑے جنت دے وارث نے جڑے جنت دے مالک نے مولا حسن تے مولا حسین نے تے اساں وی الحمدللہ جنت وچ جانا کوئی سارے انشاءاللہ اونچا بولو آکو انشاءاللہ جانا تے ساڈے جنت وچ بھی سردار مولا حسن تے مولا حسین من کے سی تائیں پھر آکھنے لوگو کلمے تے وارثانو کلمے تے وارثانو ساڈا سلام ہووے او جنت تے مالکانو ساڈا سلام ہووے کلمے تے وارثانو اج کیا کھو کلمے تے وارثانو کلمے تے وارثانو ساڈا کلمے دے وارثانو کلمے دے وارثانو مولا جڑا جنہیں ہاتھ بلند کرے غازی عباس سے بازواں دا صدقہ اونے او دے مقدر بلند ہو جاون او دے ماں باپ دا رتبہ بھی بلند ہو جائے. آج جو کہ آنکھو کلمے دے وارثانو کلمے دے وارثانو ساڈا سلام ہووے او جنت تے مالکانو ساڈا سلام ہووے کلمے دے وارثانو ہویاں نے جیڑیاں وی کربل دی ریت اوتے ہویاں نے جیڑیاں وی آج کیا کھو سارے آج کسی دا تھلے نہیں ہوئے میں کہاں گا مالکہ جڑا جنہیں ہاتھ بلند کرے انہیں مقدر بلند ہو جان تے جڑا جان بوجھ کے ہاتھ تھلے کر چھڑے ساری زندگی او دا ہاتھ تھلے ہی رہے اتے نہیں ہوئے. آج کیا کھو ہویاں نے جیڑیاں وی کربل دی ریت اوتے ہویاں جنہیں تسی ہے جو سارے دی اجے بات نہیں بزرگ نوں تے بیمار نوں معافی آسا پڑھ لے جوان ٹید لا کے آکھن گے ہویاں نے جیڑیاں وی کربل دی ریت اوتے ہویاں نے جیڑیاں وی کربل دی ریت اوتے اونا تلاوتانو اونا تلاوتانو ساڈا سلام کلمے دے وارثانو ساڈا ہووے کلمے دے وارثانو ساڈا ہووے غازی نو ویکھیا تے لہریں فرات بولی حج گیا گو غازی نو ویکھیا تے لہریں
فرات وہ اج گیا پہلے اگ دے مڑیا اللہ تیرے ماں باپ دی خیر کرے اج گیا ہویا غازی نو ویکھیا تے نہر فرات بولی غازی نو ویکھیا تے نہر فرات بولی تین دن دے پیاسے آنو تین دن سادہ سلام ہووے کلمے تے وارثانو سادہ سلام ہووے تجھے دا مولا مالک نے قرآن میں حکم دیتا کلا اسالکم محبوب تسی اعلان کر دیو کسے چیز دا سوال نہیں کرتا کسے چیز دا کوئی اجر نہیں منگدا الا المودۃ فی القربا فرمایا مگر میرے قریبیاں نال محبت ضرور فرمایا جائے اور اہل بیت پاک دی محبت جڑی ہے اہل بیت پاک دی محبت جڑی ہے وہ بڑے بڑے بزرگ کہہ گئے کہ بڑی خوشنودی ہے انہوں مصطفیٰ دا قرب حاصل ہو جاندہ ہے جیڑا بندہ اہل بیت نال محبت کر داوے اور جیڑا بندہ اہل بیت نال محبت کر دا ہے مدینے والے مصطفیٰ او دے نال محبت کر دیں اور حضور ہی نہیں پھر عرشاں والا خدا بھی او دے نال محبت کر دا ہے اللہ بھی او دے نال محبت کر دا ہے اور یقیناً اسی اہل سنت و جماعت والے